آج کئی ایسے مسلمان نے بلکہ بڑے سارے ایسے نے جڑے گانے سن کے روندے ہیں، گانے سن کے ہائے ہائے، نالے گانا سن رہے نالے قوالی سن رہے نالے آنسو بہا ہے۔ وہ جی بڑا دردناک گانے، دل دکھان والا گانے، اداسی والا گانا ہے۔ کئی ماننا ہوئے اینو رون ہوں گا گانے آتے، اینو رون ہوں گا قوالیاں دے، اور جنہ دے تذکرے کر کے تو اپنی نسبت ہونا وال کرنا ہے صحابہ کرام رضوان اللہ علیہ ہونا دی صفت میرے رب نے قرآن میں پتہ کی بیان کی دی ہے، یہ ستمہ پارا ہے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ۔ فرمایا جڑے میرے نبی دے یار نے نا، میرے نبی دے منن والے صحابہ جدوں او سندے نے کی ما انزل الی الرسول، جیڑی شے رسول وال اتری ہے، اور رسول وال کیڑی شے اتری ہے؟ سارے بولو ذرا قرآن اترے نا۔ صحابہ جدوں قرآن سندے نے تے اللہ فرمانے نے سونیا ترا آیونہم، تسی ویندے ہو انہاں دیاں اکھاں نوں تفیض من الدمع، او اکھاں جو آنسو بہن لگ پیندے نے، قرآن سندے جاندے نے تے روندے جاندے نے، قرآن سندے جاندے نے تے آنسو بہاندے جاندے نے۔ اللہ اے آنسو کیوں بہاندے نے؟ فرمایا مما عرفوا من الحق، جدوں انہاں نوں حق دی سمجھ آندی ہے تے انہاں دی اکھاں جو آنسو جاری ہو جاندے نے، خوشی دے آنسو جاری ہو جاندے نے، شکرانے دے آنسو جاری ہو جاندے نے، تے جدوں انہاں دی اکھاں جو اتھرو نکلدے نے نا تے پھر رب کول دعا کردے نے، کی آندے نے ربنا آمنا، اللہ اسی تیرے قرآن تے ایمان لے آئے ہیں، اللہ اسی تیرے نبی دے اترن والے فرمان تے ایمان لے آئے ہیں، فاکتبنا مع الشاہدین، اللہ سانو بھی حق دی گواہی دینے والے میں شامل فرما۔ ایس نبی دے صحابہ، نبی دے صحابہ قرآن سن کے روندے نے، اور تو آج قوالی سن کے روندے نے۔ میرے نبی دے صحابہ قرآن سن کے روندے نے، تو گانے سن کے روندے نے۔ سنو وَإِذَا، قرآن دے اور مقام صحابہ دی گل رب کرتے وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آیات الرحمن خروا سجدا وبکیا۔ فرمایا جدو انہاں دے اوتے رب دے قرآن دیاں آیتاں پڑھیاں جاندیاں نے تے او روندیاں ہویاں رب کے سجدے ڈگ پیندے، روندیاں رب کے کی ڈگ پیندے نے۔ تے آج تو قوالیاں سن کے پیا رونا ہے تے نالے سجدے پیا کرنا ہے تے تمانا پیا ماننا ہے تے رقص پیا کرنا ہے۔